بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند بانا سے مل کر پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ گونج پادو صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمتا للعالمین اللہ رب العزت حمد و ثنا و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شفیع و جزا نبی کرم شفیع معظم تاجدار بدحاس رب کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آنے بعد واجب القدر واجب الاحترام محترم سامعین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اجدہ پاکیزہ اہتمام سلسلہ جمعۃ المبارک آپ نے میری اس علاقہ اگو کی موما کلان جامع مسجد غوثر نکات پذیر ہے اللہ کے توکل تعالیٰ تو ہاڑا صابر مل بیٹھنا اپنی بارکت قبول منظور فرمائے قرآن مجید دی مشروع منف آیت پاک پڑھی اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ نے فرمایا ایمان والو ڈرو تسی اللہ دے کو لو اگے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ کونوا مع الصادقین تے اللہ نے فرمایا تسی اللہ دے کولو ڈرو مومنو تے پھر سچیاں دے نال تسی ہو جاؤ اج انشاءاللہ اوہی جنہاں دے بارے اللہ نے قرآن مجید ذکر فرمایا سچیاں دے نال ہو جاؤ انہاں جو ایک سچے دا میں ذکر کرنا ہے جو کہ تھوانو پتہ پچھلا مہینہ ربیع الشریف تا گزریا ماہ مکرم گزریا یہ او مہینہ جس مہینے دے نبیاں تے امام تشریف لے کے آئے انہوں جیرا مہینہ چل رہا ہے او مہینہ کے جو نسبت ولیاں دے امامت الحضور غوث اعظم الحسنی والحسینی المعروف یار والے سرکار دے مشہور نے آپ تیرے تے آج انشاءاللہ اسی غوث اعظم دی کچھ سیرت طیبہ دے حوالہ چند گزارشات گوشے عرض کریں گے کہ آپ دی امی جان دا ذکر آپ دے ابو جان دا آپ دے نان کے آپ دے دادیاں دا ذکر کچھ کریں گے تے آپ دی سیرت دے حوالہ چند گزارشات عرض کریں گا اج مسلمانوں اسی ولیاں دے کو مدد مانگنے ہیں اسی ایمیلی مانگنے سانو اللہ دے قرآن دے سے تانو حضور نے طریقہ دسے کہ جدو بھی اوکھا دے پارا بیلا آپ پھر ولیاں دے بوے چلے جایا جائے یاد جدو موسیٰ علیہ السلام نے سواری منگنی تے اللہ نے فرمایا تسی فلاں فلاں پہاڑ دے چوٹی چلے جاؤ اوتھے میرے ایک بندہ بیٹھا بے ہن موسیٰ علیہ السلام وقت ولی نے تے اللہ نبی نو وقت نبی نے تے اللہ نبی نو ولی کو بھیج رہا ہے تے دسنا کی چاہتا ہے کہ جو بھی تو ہڑے تے اوکھا تے پارا بیلا آ جائے تے پھر ولیاں دے بوے چلے جائے انہاں کو جا کے مدد مانگے آ جائے کیونکہ اے او لوگ نے جنہانوں اللہ نے ہر چیز مسلمانوں عطا کر دیتی جدو اس رنگ مسلمانوں کھری شہید تاجدار میاں محمد بخش گئے آپ نے بڑا سوچا رنگ پیش کیتا تے عارف کھری رحمت اللہ نے فرما دینے کلم ربانا احت ولیاں دے
تے ولی لکھے جو من بھاوے اے ولیاں نو رب طاقت بخشے اے لکھے لکھ مٹا فرمایا قلم ربانہ ہاتھ ولیاں دے ولی لکھے جو من بھاوے اے ولیاں نو رب طاقت بخشے اے لکھے لکھ مٹاوے اے اللہ نے انہاں نو طاقت دتیاں نے تائیوں میرے نبی کریم نے فرمایا کہ جڑے بنی اسرائیل دے نبی کام کرتے رہے او میرے امت دے علماء تے میرے امت دے ولی او کام کر لین کہ جڑے او نبی کرتے رہے نے یہ صرف نسبت میری تے محمد عربی دی وجہ دے نال میری اج اسی کسے نو ویکھنا ہوے نا پرکھنا ہوے تے یا اسی اودے پہلے داد کے ویکھنے ہاں تے یا اسی اودے نان کے ویکھنے ہاں جدو داد کے بھی چنگے ہون تے نان کے بھی چنگے ہون تے اسی کہنے اے بندہ نسلی اے بندہ چنگا بے تے اس میں غوث اعظم دی کی شان سنا میں دی داد کے حسنی سید نے تے نان کے حسینی سید نے آؤ میں پہلے او دے داد کے تے نان دے ایک گل سناواں پھر انشاءاللہ انہاں دی امی ابو دا ذکر کران گے پھر اسی انشاءاللہ انہاں دا ذکر کران گے مسلمانوں ہن انہاں دے نان کے تے داد کے کس طرح دے سید نے آپ دے مسلمانوں جڑے نانا جی سن او مستجیب الدعوات ولی سن کہ جیری دعا کرتے سن اللہ پاک انہیں دعا قبول کر لیندہ سی آپ جنہیں میں نے دنیا تشریف لے کے تھے آپ مسلمانوں بچپن دے اندر ہی یتیم ہو گئے تسی کائنات دے جتے بھی بڑے لوگ گزرے نے او دیکھیا جو او بچپن سے ہی یتیم ہو جاندے رہے او دی وجہ اے سی کہ اللہ تعالیٰ اے نہیں سی چاہتا کہ میں انہوں کسے دے سائے تلے پالا پر کہ کائنات نو میں انہاں دے سائے تلے پال کے رکھا او بچپن دے ہی مسلمانوں یتیم ہوتے رہے انہوں جنہیں پہلے حضور غوث اعظم مسلمانوں یتیم ہوئے تھے آپ نے امی جان نے آپ نے گودی چے پکڑیا تے آپ دے نانا جی کو لے کے آگئے کہنے لگے جی بیکھو میرا پتر بچپن تے یتیم ہو گیا ہے تے اے ہن میں اینو تہاڈے حوالے پہ کرنی ہے تسی ہی اینو پالنا میں تسی دے باپ تسی کے دی ماں ہو ہن آپ دے جڑے نانا جی مستجیب الدعوات والی سن جڑی دعا کردے سن رب او قبول کر لیتا سی آپ نے مسلمانوں اپنے نانا جی کول زندگی گزارنی سیرت سیکھنی نبی کریم دی تے آستانے دے باہر نہ کھیلنا تے آپ نے ایک دن ویکھے کہ لوگ آپ نے کول ہسدے آندے نے روندے آندے تے ہسدے جاندے نے حضور غوث اعظم باہر پہ کھیلدے نے آپ نے دیکھا ایک بیڈری جی مائی آئی تے انہیں ہاتھ جو چھوٹا جا بچہ پکڑیا تے روندی گئی ہے تے جڑے پہلے مسلمانوں آپ آستانے جو مر واپس آئی نا او مائی تے غوث اعظم کہنے لگے اما میں تے دیکھنا کہ میرے نانے کو لوگ روندے آندے تے ہسدے جاندے نے تو روندی آئی ہے تو روندی کی جا رہی ہے کی وجہ ہے تو کیوں پہ رونی ہے مسلمانوں جڑے پہلے غوث اعظم نے اس مائی نو اتنا پوچھے آؤ تے مائی کہنے لگی میں پترا میں کی دساں اے میرا چھوٹا جا پتر بیمار ہو گیا ہے میں حکیمہ دے کول دوائی لین گئی ہاں تے انہاں نے کہا بی بی جا تیرے پتر نو آرام نہیں آنا پر مینوں کسے نے کہا بی بی جی اپنے پتر نو شفا دینی ہاں او بابے کول پتر لے جا جے او دعا کرے اللہ تیرے پتر نو شفا عطا کر دے گا تے کہنے لگی وے بچیاں میں اپنا پتر لے کے آئی ہاں تے جڑے ویلے میں تیرے بابے دے کول گئی تے میں کہنے لگی وے بابا میرا پتر بڑا بیمار ہے اینو حکیمہ نے جواب دے دیتا ہے طبیبہ نے اینو جواب دے دیتا ہے تے کہنے لگی میں بابا میں بڑے دم کروا دی رہی ہاں پر میرے پتر نو آرام نہیں آتا مسلمانوں آپ نے نانا جی نے اکھیاں بند کی تھیاں تے آپ اکھیاں کھول کے کہنے لگے مائی پتر واپس لے جا تیرے پتر دے عالم رواج زندگی کوئی نہیں او دی مسلمانوں زندگی کوئی نہیں تے کہنے لگی میں اپنا پتر واپس لے کے آ گئی ہاں جنہیں میں نے اس بابے نے اتنا فرمایا میرے پتر دی روح برباد کر گئی کہ میں روتی جا رہی ہاں غوث اعظم فرمان لگے اما کیوں میرے نانے دل الزام پہ لگانی ہے تے مائی کہنے لگی میں الزام کیوں لگانا ہے آپ نے فرمایا مائی او ویخ تیرا پتر پہ کھیلدا ہے جنہیں میں نے مائی نے پردہ اٹھایا مسلمانوں تھلے بچہ پہ کھیلدا ہے تے غوث اعظم فرمان لگے اما اپنے بچے نو واپس بابے کو لے جا تے جا کے کہنے بابا جے زندگی اوتھے لکھی ہوندی میں تیرے کول کی لینے آنا سی جے زندگی اوتھے لکھی ہوندی مسلمانوں مائی بچہ لے کے آپ دے نانا دے کولے آ گئی تے کہنے لگی وے بابا تو تے کہنا سا پتر دی زندگی کوئی نہیں اے ویکھ میرا
پتر پہ کھلدا ہے مسلمانوں جڑے بیلے آپ دے نانا جی نے اکھیاں بند کر کے عالم ارواح تے ویکھیا تے آپ پریشان ہو کے کہنے لگی بی بی اگے تیرے پتر دی زندگی کوئی نہیں ہون تیرے پتر دی بڑی لمبی زندگی لکھی ہوئی ہے سچی دسی بار جا کے کی کر دی رہی ہے تے مائی کہنے لگی وے بابا میں کی کرنا ہے جڑے بیلے میں باہر جا رہی ہاں اوتھے ایک چھوٹا جہا سونا دا بچہ پیا کھیلدا ہے اونوں میں جا کے سارا معاملہ سنایا تے کہن لگا وے مائی تیرا پتر زندہ ہے فرمایا جڑے بیلو اس بچے نے اتنا کیا میں دیکھے میرا پتر پیا کھیلدا ہے مسلمانوں آپ تے نانا جی نوں پتہ لگ گیا اے میرے نواسے دیاں کرامتاں نے مسلمانوں آپ نے چھڑی پکڑی غوث آدم دے پیچھے دور لگا دیتی ہن غوث آدم اگے اگے دورا لگا دے نے نانا جی پیچھے پیچھے آدے نے غوث آدم آواز مار کے کہندے نے لوگوں مینوں میرے نانے کو بچایا جے مسلمانوں آپ دورا لگا دے جا رہے غوث آدم دے پلانا جی پیچھے آ رہے میں کتابہ دے اندر پڑھے آئے مسلمانوں یا آپ قبرستان دے اندر آ گئے تے آپ دے لبا چوں نکل آیا مردیوں مینوں میرے نانے کو بچایا جے مسلمانوں قبراں چوں مردے باہر آ گئے آ کے غوث آدم نو گھیرا پا لیا جنے بیلے آپ دے نانا جی نے اپنے نواسے دیاں شاناں ویکھیاں آپ نے اپنی چھڑی تھلے سڑ دیتی تے کہن لگے وے پترا میں تینوں مارن نہیں آیا میں تینوں سمجھاوا نہیں آیا با ایڈی چھوٹی جی عمر دے رب دے رات نہیں کھولی فرمایا میں تینوں مارن نہیں آیا میں تینوں سمجھاوا نہیں چھوٹی جی عمر دے رب دے رات نہیں کھولی دے پتہ لگا اے غوث اعظم جڑے بچپن چہی مسلمانوں اللہ دے ولی سن آپ نو جڑے ویلے کسی نے پوچھیا نا کہ تہانوں کتوں پتہ لگا کدوں پتہ لگا کہ تسی ولی ہو فرمایا میں جدوں پیدا ہویا مینوں ادوں ہی پتہ لگ گیا کہ میں کوئی عام نہیں میں او وقت جنہاں نوں رب نے چنیا ہویا پے مسلمانوں جدوں کسی نے ویکھنا ہوے ہن دیکھے تے مسلمانوں داد کے تے آپ دے آدا نے حسنی سید مسلمانوں ہن مسلمانوں آؤ ذرا آپ دے نان کے ایک ذکر کر لے کہ نان کے کس طرح دے آدا نے مسلمانوں آپ دے مسلمانوں بغداد شہر دے اندر نہ بارش نہیں ہو رہی تے آپ دے مسلمانوں جڑے ویلے پھوپھی سن انہاں دا نام حضرت عائشہ سی تے سارے لوگ نہ بڑے بڑے چودھری بغداد اکٹھے ہو کے تے کہن لگے آؤ ذرا اسی نا اس سیداں دا گھر ہے تے انہاں نوں جا کے کہنے کہ تسی دعا کرو نبی دی اولاد ہو کہ رب بارش نازل کر دے مسلمانوں یہ طریقہ سانو لوکاں نہیں دسیا سانو نبی کریم کولوں سکھیا ویا سا طریقہ ایک دن نبی کریم جمعے دا خطبہ پہ ارشاد فرماون اچانک ایک پینڈو صحابی آ گئے تے اچانک کہنے لگے کملی والے لٹے گئے کملی والے اسی مر گئے میرے آقا نے فرمایا ہویا کیا کہنے لگا کملی والے کتنی دیر ہوگی قحط پہ گئے بارش نہیں ہوگی ذرا دعا کریا جے بارش کریا جے کیا رب انہاں دے قریب نہیں سی مکہ ادو بھی ہے سی پر لوگاں نو پتہ سی کہ جنوں نبی نہ دے انہوں رب بھی کدوں دیندا وے انہاں بھی دعاواں کروانیاں ہوندے سی نبی کریم کو لا کے دعاواں کرواندے سن مسلمانوں جڑے ویلے پینڈو کہن لگا کملی والیاں دعا کریں آ جے اللہ بارش عطا فرما دے وے مسلمانوں جڑے ویلے میرے آقا جمعے دے خطبے تے بیٹھ کے ہاتھ اٹھائے حضرت انس بن مالک فرماندے نے میں آسمان والوں سے والا ویکھیا مینوں کتے بدل نظر نہ آیا فرمایا میں دیکھیا ہر پاسے تھوپے کتے بھی بدل نظری نہیں آ رہے فرمایا پر جدو آمینہ دے لالے ہاتھ جو کے دعا کیتی اللہ بارش عطا کر فرمایا اسی دے کے حیرانا او مدینے دے پہاڑا جو بدلیاں پیاں دیاں نے کالے بدلا نے چھاما کر دیجیا مسلمانوں میرے آقا نے جمعے والے دن دعا کیتی صحابہ فرمانے نے اسی دے کے حیرانا ہفتے نو بھی بارش ہو دے رہی اتوار نو بھی بارش ہو دے رہی جنے میں نے سوار منگل بوتا دے ہارا آ گیا فرمایا اگلی جمعرات آ گئی حتیٰ کہ اگلا جمعہ آ گیا مسلمانوں بارش چھاں چھموندی جا رہی ہے مسلمانوں نبی کریم جمعہ دا خطبہ پہ فرما دینے پھیروں پینڈو صحابی آگے کہنے لگا کملی والیا اسی مارے گئے اسی لٹے گئے میرے آقا نے فرمایا تساں پہلے بھی ایک جملہ بولے آئے فرمایا ہن کیوں مارے گئے ہو فرمایا نبی اللہ رب کے دعا کرو رب بارش روک دے بے فرمایا اگے تے پیاسے مر چلے ہن ڈوب ڈوب کے مر چلے فرمایا ہن دعا کرو یا اللہ بارش اللہ نو کہو بس کر دینا
پتہ لگا یہ طریقہ اپنے کو نہیں سانو نبیاں نے صحابہ نے دسے گا جدوں بھی اوکھا دے پارا ویلا آوے تے پھر ولیاں دے بوئے چلے جایا جائے او دی وجہ کی ہے تے عارف قری رحمت اللہ علیہ فرماندے نے جے رب دل دیاں انجنی بھائی اچھا دے بولو سبحان اللہ میں پچھلا بھی ہفتہ پورا کشمیر کے اندر گزاریا تے بلال بھائی مزمل بھائی نے پتہ کہ میری طبیعت کافی زیادہ نساز ہے میں کل بولیا بھی نہیں جا رہا لیکن میں پھر بھی اپنی زیادت لیے حاضر ہوں تے میری رب کعبہ دی قسم میں دعائی ہی صرف ہے تسی جتنا اچھا سبحان اللہ بولو کچھ جلدی میں نو آرام آ جاوے گا اچھا جو بولو سبحان اللہ تے عارف قری رحمت اللہ نے فرماندے نے جے رب دل دیاں اکھیاں دے لاوے چانن نورو اے بلیانو ہر شے نظری آبے کیا میرے کیا مسلمانوں جرے میں نے بغداد شہر دے اندر بارش نہیں ہو رہی سارے چودھری کٹھے ہو گئے سارے سیانے کٹھے ہو گئے آؤ اسی نبی دے گھر دے والے جل رہے آؤ تے جا کے کہنے اللہ جے پالو تنا دعا کرے آجے تسی نبی دی اولاد ہو اللہ تو ہانے ہاتھ خالی نہیں جان دے دا مسلمانوں جرے میں نے چودھری بھی آ گئے سارے سیانے آپ دی پھوپی حضرت عائشہ دے گھرے آ گئے تے کہنے لگے جی تسی سید زادی ہو تسی نبی دی اولاد آلو ذرا ہاتھ چوکے دعا کرے آجے کہ یا اللہ سباری شیطان کر دے مسلمانوں آپ نے فرمایا تسی بیٹھ جاؤ میں دعا کرنی مسلمانوں نبی کریم دیو بیٹی حضور کو سیادم دی پھوپیاں ماں آپ مسلمانوں میرے دے چھارو پیاں لگا دیا نے تنالے کہہ دیا میری اللہ اے بریاں آج لے کے آئے نے بریاں آسا تے امیدہ لے کے آئے نے فرمایا تیرے نبی دی بیٹیاں میرے ہاتھ خالی نہ جان دئی میں تیرے کل بوتا نہیں مانگ دی تے دعا کر کے کہن لگی نا میں تیرے کل بس اتنا مانگ رہی کہ جھاروں میں لگا دیتا ہے تروں کا تو لگا فرمایا بس اتنا کہنے کہ جھاروں میں پھر دے تروں کا تو لگا دے آپ فرمان دینے جنہیں پہلے بغداد دے چودھری کہنے لگے اجے ہاتھ نہیں پھرے تو بغداد دی گلیاں جو گوڑے گوڑے پانی کھڑا ہو گیا پتہ لگا جدے نان کے بھی اتنے آلہ ہون جدے داد کے بھی آلہ ہون تو پھر وہ غوث اعظم آپ کتنا کو آلہ ہوئے گا جدہ حسنی حسینی سید ہوئے مسلمانوں او پھر کتنا کو آلہ ہوئے گا آؤ ذرا مسلمانوں آپ نے نان کے گل سننی داد کے بھی گل ابو دی گل سنی پھر ابو اسی حضور کو سے آدم تذکرہ کریے مسلمانوں ہن آپ سے والد گرامی کس طرح دے سن مسلمانوں یاد ہے تمہانوں کہ آپ دا جڑا نام سی نا حضرت موسیٰ جنگی دوست آپ نے کیا چاہتا ہے کہ آپ روزہ بھی رکھ دے سن تے روزہ دی حالت ہے آپ جنگ بھی کرتے سن جنگ دے نال آپ نو بڑا پیار سی اس وجہ دے نال آپ نو جنگی دوست کیا جاتا ہے ایک دن مسلمانوں آپ نے روزہ رکھیا تے دریا دے کنارے پہ جان تے ادھر افطاری دا وقت ہو گیا تے کھامن بھی کوئی چیز نہ بھی دی مسلمانوں آپ نے دیکھا دریا چنا ایک کروڑتا سیب نظری آیا آپ نے تے آپ نے مسلمانوں کو سیب پکڑیا افطاری کی نماز پڑھن دینا تے نماز پڑھنے میں دیچے خیال آیا موسیٰ جیرا سیب کھادا ہی جدا ہے بھی ادھے کو پوچھے کہ کھادا ہی کہ کدا ہی ادھے کو اجازت بھی لئی ہے کہ نہیں لئی آج تے سانوں اس چیزیں دا پتہ کوئی نہیں نا اسی تے کوئی 10 درجن یا 2 درجن کیلا بازار تو لین جانا ہوئے نا تے ایک دو کیلا اسی تے کھلوتے کھلوتے ہی کھا جانے ہیں مونگ پھلی لین جانی ہوئے تے کوئی پا مونگ پھلی اسی اسے تے نہیں کھا جانے ہیں پر یاد رکھے تے ایدہ حساب اتھے جا کے دینا میں فرمایا میرے دل چ خیال آیا کہ ای جیرا سیب کھاتا ہے کیا ادھے کو اجازت بھی لئی ہے کیا ادھا جواب بھی دے میں کہ نہیں مسلمانوں ایک بادشاہ سی جدا نام عبد الرحمن سالس سی ایک دن آپ کافی دے نال گزرے آپ
تے ایک نا ایک وڈیری مائی اس علاقے تے رہندی سی، او دی ایک گائیں سی، صرف وہی ایک گائیں سی اس مائی دے کول، تے انہوں ہی انہیں پالنا، او دا دودھ بیچ کے تے انہیں اپنے گھر دا گزارا کرنا۔ او جڑے بادشاہ دے سپاہی سن انہیں اس مائی دی گائیں نو پکڑ کے ذبح کر کے کھا لیا۔ تے جڑے بلے صبح اس مائی نو پتہ لگا نا کہ بادشاہ نے جڑے او دے غلام نے انہیں تیری گائیں ذبح کر کے کھا لئیے، انہوں مائی صبح نا او پول دے اوپر کھڑی ہوگی، کیونکہ انہوں پتہ سی جدو بھی قافلہ گزرنا اس پول تو ہی گزرنا میں، تے مائی ہو گئی پول سے کھڑی، تے بادشاہ گزر لگا، کہنے لگے بادشاہ تھلے ہو کے میری گال سن۔ بادشاہ نیچے اتریا تے کہنے لگی مائی کہنے لگی میرے کو ایک گائیں سی، تو تیرے غلامہ نے وہ میری گائیں پکڑ کے نا انہوں ذبح کر کے کھا لئیے، تے ہن دس حساب ایتھے دینا ہی کہ اس پول تے جا کے دینا ہی، حساب اس پول تے جا کے دینا ہی۔ مسلمانوں یاد رکھیا جی او جڑا پول نے نا آسمان تے جدو گزرنا میں، او دے 7 درجے نے، 6 تے پار کر لینے نے، او جڑا 7واں حقوق العباد درجہ نا، اتھے مسلمانوں نمازیاں بھی پھنس جانا میں، اتھے روزے داراں بھی پھنس جانا ہے، اتھے حاجیاں نے بھی پھنس جانا ہے۔ او مسلمانوں درجہ ہوئے گا جتے حقوق العباد، اللہ نے فرمایا اپنے حقوق تے میں پھر بھی تہانوں تھوڑی کو ڈھیل دے دا ماں پر جڑے حقوق العباد نے او نہیں میں معاف کراں گا۔ اج تسی بھی کوئی چیز خریدن جاؤ کسی دا کوئی تہاڈے کول مال ہے نا، یہ سوچے دے کہ او معافی کوئی نہیں جے، او دا اگر ایتھے ہی حساب دے جو تے او بہتر ہے۔ او بھائی نے جڑے پہلے اتنا کہندا سے حساب ایتھے دیواں گا کہ اس بول تے جا کے دینا ہی، تے اس بادشاہ دی مسلمانوں انج لگا جی میں اس دنیا ہی اجڑ گئی، کہنے لگا میں اوتھے تے حساب دتا نہیں جانا، تے کتاباں دے اندر 70 یا 80 گاواں دے کے اس بادشاہ نے اپنی جان چھڑائی، اس مائی کولوں تے معافی لئی۔ پتہ لگا مسلمانوں اتنا کو اوکھا پینڈا ویلا وے کہ کسی دی اسی اج سانوں پتہ ہی نہیں کہ اسی ایمان دی خدمت کس طرح دی پہ کرنے ہیں۔ جسو اس رنگ پر میں مرشد کامل حضرت سخی سلطان باہو گئی، آپ نے بڑا سونجا رنگ پیش کیتا، میں لے کے چلنا دربار دوتے بھائی اچھا جے بولو ہاں سبحان اللہ۔ پچھلا مہینہ اساں گج وج کے منایا، نبیاں دا امام تشریف لے کے آئے، تے اے مہینہ بھی اتھا گج وج کے منانا کیونکہ اس مہینے ولیاں دا امام تشریف لے کے آئے ہیں۔ حضور غوث اعظم او کہ ہر ولی دے مسلمانوں گردن دے اوپر مسلمانوں آپ دا پاؤں ہے، جب تک آپ دی مہر نہ لگے او تو کوئی ولی بھی نہیں جے بندا۔ ہن جن حضور غوث اعظم ذکر سننا او ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ، اور اونچا بولو سبحان اللہ۔ تے عارفان سلطان فرماندے نے بے دم رب سچے دا حجرا تے وچ پا فقیراں اے جھاتی ہوں انا کر منت اے خاد رقیدی تیرے اندر یاد حیاتی ہوں شوق دا دیوا اے باد ہتیرے متا نبیار خراتی ہوں مرن تو پہلا او مر گئے باہو جنہ حق دی رمض پچھانی ہوں۔ فرمایا مرن تو پہلا او مر گئے باہو جنہ حق دی رمض پہچانے ہوں۔ فرمایا او تے پہلا ہی مر گئے جنہ نے اس چیزیں کو جان لیا۔ ادھر مسلمانوں آپ تے بابا جی نے جدے میں نے سیب کھادا نا، نماز پڑھی تے دیر جے خیال ہے جدہ سیب ہے اودے کو تے پوچھیا کیوں نہیں، تے اوتھے جا کے حساب نہیں دیتا جانا۔ مسلمانوں آپ تے بابا جی نے دریا دے اپوزٹ سائیڈ تے جدروں دریا چل رہے اس سائیڈ نو جا رہے ہو دے مخالف ٹوڑ دے جا رہے، دیکھا آگے ایک نا سیباں دا باغ آیا، آپ نے دیکھا لگتا یہ سیب ایتھوں ہی کوئی ڈگیا ہوئے گا دریا دے اندر جنہ میں کھا لیا۔ ان مسلمانوں جنہ سیب دے مسلمانوں جنہ مالک سی او حضور غوث اعظم دے او نانا جنہ مستجیب الدعوات ولی سن جدے کو مائی بچہ لے کے آئی سی،
تے ہن مسلمانوں سامنا بھی ہوے سید تے ہوے بھی ولی تے ادھر بھی ہوے سید تے ہوے بھی ولی جدوں نظر پئی نا ولی دے چہرے تے حضور دے نانا جی کہن لگے اے بچہ تے کوئی مینوں عام نہیں پہ لگدا اے دے متھے تے ولایت دا نور پہ لگدا ہے اس بچے تے ولایت دا نور پہ لگدا ہے کہن لگا جی کدھر آئے ہو تے ہاتھ جوڑ کے کہن لگا جی اے باغ تہاڈا فرمایا جی میرا فرمایا میں ایک سیب کھا لے دریا تے روڑا پہ آ رہا وے تے ایدی مینوں معافی دے آ جائے ہونوں بھی کوئی ولی سن وقت دے تے آپ کہنے لگے معافی انج نہیں ملنی ایدے واسطے تینوں میری غلامی کرنی پڑے گی آپ فرمان لگے مینوں ساری زندگی غلامی قبول ہے پر ایدی مینوں معافی دیتے آ جائے ساری زندگی غلامی قبول ہے فرمایا اس طرح کر میں 7 سال میرے باغ دی گوڈی کر تے اس تو بعد پھر سوچاں گے تینوں معافی دینی ہے کہ نہیں دینی یار ایک سیب کھادا تے 7 سال باغ دی گوڈی کیتی کہ آج جتی کتنے کو امان چ خیانت کر لینے ہیں اپنے پراواں دے کتنے اسی پیسے کھا لینے ہیں کتنے اسی حق مارنے ہیں کدی اسی سوچیا کہ اسی کتنے کو پیسے کھا دینے 1 روپیہ بھی اگر کھا دینا او دا حساب تینوں اوتھے جا کے دینا پوے گا لیکن یاد رکھیا جے ہو سکے اوکھے سوکھے ہو کے او دا حق ایتھے ہی دے دے جو بہتر ہے اوتھے نہیں دتا جانا ان غوث اعظم نے والد گرامی فرمان لگے میں 7 سال باغ دی صرف گوڈی کرتا رہا 7 سال جڑے بلے مکمل ہوئے نا تے مسلمانوں آپ فرمان لگے میں آپ دے نانا جی نو کیا ہونا معافی مل جائے گی آپ نے فرمایا معافی انج نہیں ملنی فرمایا ہن دسو مینوں کی کرنا پوے گا فرمایا ذرا ہور سال گوڈی کر فرمایا میں کئی سال باغ دی گوڈی کرتا رہا اچانک کولے آ کے کہن لگے پترا میری ایک بیٹی یہ جری اکھیاں چو نبینی یہ جری منہ چو گونگی یہ جری کنا چو ڈوڑی یہ جری لولی تے لنگڑی یہ تینوں اونے نال میری شادی کرنی پوے گی آپ دے والد گرامی نے سوچیا جے اجے بھی معافی مل جاوے پھر بھی سودا مہنگا کوئی نہیں غوث اعظم دے والد تو صدقے جائیے ایک سیب دی خاطر ساری زندگی اپنی قربان کر دیتی مسلمانوں آپ دا نکاح پر ہاتھ دیتا گیا جنہیں پہلے پہلی رات آ گئی آپ جنہیں پہلے کمرے دے اندر داخل ہوئے آپ نے دیکھے اندر بڑی حسین و جمیل عورتیں مسلمانوں باہر آ گئے آ کے نانا جی نو کہنے لگے تسی تے کہنے لگے ہو کہ میری بیٹی اکھیاں چو نبینی ہے منہ چو گونگی ہے او لولی لنگڑی ہے تے اوتھے تے بڑی سونی بیٹی سونی لڑکی ہے اوتھے تے بڑی حسین و جمیل عورتیں آپ تے نانا جی کہنے لگے او میری بیٹی ہے اس وجہ نال میں نبی نایوں کیا ہے انہیں آج تک کسی غیر محرم نہیں دیکھے فرمایا انہوں گونگا اس وجہ نال کیا میں آج تک وہ دے منہ چو کوئی گانا یا گالی نہیں نکلی فرمایا لولی تے لنگڑی اس وجہ نال کیا آج تک وہ دا ایک قدم ہی ایک ہاتھ بھی گناہ والا نہیں گیا مسلمانوں پتہ لگا جدو باپ اجدائیوں میں ماں اجدائیوں میں پھر اولادا غوث اعظم ورگی آئیوں دیا جدو ماں انج دی ہوے باپ انج دا ہوے تے پھر اولاداں غوث اعظم ورگیاں پیدا ہوندیاں نے اج بھی اللہ نے ولایت دا مقام بند نہیں کیتا اج بھی پتر ولی بندے نے پر شرط ہے کہ ماں اہ جی ہوے تے باپ اہ جا ہوے تے اج بھی اولاداں ولی بندیاں نے پر مادلہ ساڈا دور ماما وال کٹان والیاں ادے بازو پان والیاں بازار چ اج عورت نہ سینٹر تے چلن تے اپنا فخر محسوس کردی ہے کہ میں سینٹر تے وچ چلنی ہاں پر جدوں نبی کریم نے پردے دا حکم دیتا نا تے مدینہ شریف تے میں کتاباں دے اندر پڑھیا عورتاں دیواراں دے نال لگ لگ کے ٹردیاں سن تے عورتاں دے ایتھوں جڑے پردے جڑے کپڑے پہنے وہ پھٹ جاندے سن کہ اتنا کو نال لگ کے چلدیاں سن جدوں حکم آیا پردے دا اج سانو پتہ ہی نہیں کہ پردے دا کی حکم ہے ساڈیاں بہناں ساڈیاں بیٹیاں یونیورسٹی جا رہی نے گھروں تے جس طرح بھی جاندیاں پھر اوتھے جا کے جڑے ڈریس او تساڈے سامنے ہوندے نے ہر چیز پر یاد رکھے تے اپنے گھر دا خیال تساں آپ رکھنا پے اے تسی پیچھے دی سانیاں پہ سن دے ہو او جڑی بیٹی دے نال مسلمانوں زیادتی ہوئی ہو کالج دی جڑی لڑکی ہے اج ساڈیاں بچیاں انہاں کالج تے محفوظ کیوں نہیں محفوظ نہیں ہے اج اسی مدرسے بھیجیے نا بچی نو تے لوگ سانو کہتے تو مدرسے تے بھیجنا بچی نو ڈاکٹر بنا انجینئر بنا ذرا پائلٹ بنانا پتہ لگے لوگوں نو کہ بچی تیری اتنی پڑھی لکھی ہے پر یاد رکھے جو آخری وقت آنا پہ نا تے اس ڈاکٹر نے بھی اوتھے کھڑے ہو جانا انہیں بھی کہنا ہن میں کچھ نہیں کر سکدا پر او جڑی تیری بیٹی او تیرا
تیرا بیٹا جڑا حافظ قرآن یا حافظ قرآن ہوے گی نا تے انہیں جدو کھڑے ہو کے تیرے کول سورۃ یاسین سورۃ رحمان پڑھی پھر تیری روح بھی آسانی دے نال نکلنی ہے پھر رب نے تیری برکت مسلمانوں تیری قبر دے اندر رحمت دا نزول عطا کر دینا ہے پر یاد رکھے جے اج اپنے گھراں دے اوپر مسلمانوں نہ اس دنیا دی تعلیم ایک ریکوائرمنٹ ٹھیک ہے لیکن حد تک تسی دنیا تعلیم ادا کرواؤ لیکن زیادہ توجہ تسی اپنے دین وال کرو حضور دے دین وال کرو اج جڑے ویلے غوث اعظم نے پوچھیا نا کہ تسی اے رتبے تے مقام کتھوں لوے نے آپ فرمان لگے بھلا ہوے ماں دا جن نے مینوں اتنا کہا سی کہ پتر جو مرضی ہوے کبھی جھوٹ نہ بولیں جو مرضی ہوے فرمایا جدوں ماں نے تربیت اس طرح دی کیتی نا تے اج اللہ نے مینوں اے مقام دتے اج اسی تربیت بچے دی کس طرح کرنے ہاں کہ پترا تینوں کوئی بار ایک گال کڈے تو 10 کڈ کے آنیاں نے اسی طرح ہی ہے پترا تینوں کوئی ایک پتھر مارے تو 10 مار کے آنے نے پر یاد رکھے جے نبی دی سنت سیرت نہیں جے او نبی نو لوگاں نے طائف چ پتھر مارے سن تے نبی کریم نے مر کے انہاں ول ویکھیا نبی کریم نے پھر بھی انہاں واسطے دعاواں کیتیاں نے نبی کریم پھر بھی انہاں واسطے دعاواں کردے رہے کی نبی دے نال لوگاں نے نہیں کیتا بلال حبشی نال کس طرح دے لوگاں نے ظلم نہ کیتے حضرت سلمان فارسی نال کس طرح دے ظلم نہ کیتے کیا انہوں نے جواب دیتا نا او دی وجہ پتہ کسی تربیت محمد عربی نے انہاں دی کیتی سی انہوں نے پھر بھی دعاواں دتیاں اج لوگ کہندے نے جی جیڑا میرے نال چنگا وے میں اودے نال چنگا جیڑا میرے نال بھیڑا ہے میں اودے نال بھیڑا یہ تے پھر کوئی گل چنگے نال تے ہر کوئی چنگا ہوندا وے مزہ تے جاوے کوئی بندہ برے دے نال بھی چنگا ہووے مزہ تے پھر آندا ہے جو کوئی برے دے نال بھی چنگا ہووے او ایک ڈاکو گزریا گاما ڈاکو یا گامو ڈاکو دے نال مشہور سی انہیں ایک دکان جو گوشت لین گیا تے اس دکاندار نے پتہ نہیں کوئی گل کیتی تے اینے کوئی گل کیتی انہوں اچھی نہ لگی انہیں جڑا تولن والا پتھر ہوندا نا لوہے دا انہیں پکڑ کے نہ اودے سر سے مار دیتا سر سے خون نکلنے لگ پیا تے او ڈاکو چپ کر کے نہ مڑ واپس آ گیا تے لوگ تانے مار کے کہنے لگے اتنا بڑا ڈاکو ہے اتنا بڑا گاما ڈاکو بنیا میں تے انہیں تیرا سر پھاٹ تو کو جواب میں دے دیتا کہنے لگا گاما میں اپنے زور دے نال نہیں بنیا اپنی برداشت دے نال بنیا ماں اے جدوں صبر جتے حوصلہ آ جاوے نا تو پھر رب عروج عطا کر دیندا ہے بس اپنے اندر یہ مسلمانوں صبر لے کے آؤ مسلمانوں آپ بسی آپ مسلمانوں اتنی تشریف لے کے آ گئے تقریباً مسلمانوں آپ نے 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی علماء فرماندے نے کہ 15 سال آپ نے ایک لاچ کھڑے ہو کے ایک رات چ پورا قرآن پڑھدے ہوندے سن تے کیا اج اسی انہاں دے مرید اج انہاں دے غلام کہ اسی قرآن کتنا کو پڑھنے ہاں اسی کتنی کو نمازاں پڑھنے ہاں سانو پتہ ہی نہیں کہ قرآن اج اتنی عمرہ ساڈیاں ہو گئیں سانو اج تک قرآن پڑھنا نہیں آیا سانو نماز جنازہ نہیں اج تک صحیح طرح آیا پر یاد رکھے جو دے نال پیار اس طرح دا پھر ہی ہوندا وے جو دی سیرت اسی رنگ وچ رہی اپنے اوپر مسلمانوں آپ جڑے ویلے مسلمانوں بچے ایک دن آپ مسلمانوں ماں کہنے کہ پترا یہ ساڈے کول ایک بیل ہے جنوں ٹگا کہندے نے آپ فرمان لے کے جا کھیتاں تے جا کے نہ ہل چلا اپنا مسلمانوں ہل پہ چلاندے نے تے اچانک وہ بیل او ٹگا بول پیا تو کہنے لگا قادر تو اس کام واسطے دنیا سے نہیں آیا کہنے لگا جی میں پھر کس کام واسطے آیا کہنے لگا تو جا کے دین حاصل کر تو دین پھیلانے واسطے اس دنیا سے تشریف لے کے آیا جڑے پہلے آپ اپنے گھر رہے تے ماں جی نو سارا معاملہ سنایا تے کہنے لگے اما جی میں دین سیکھنا ہے مسلمانوں ماں نے پھر تیار کیتا پتر نو اور پتہ ہے پھر 40 دینار مسلمانوں اپنی ماں نے اپنی قمیض نے سیل کے دیتے تے کہنے لگے پترا پر ایک گل یاد رکھی مرنو مرضی کتے جھوٹ نہ بولی کتے مرنو مردی پر جھوٹ نہ بولی مسلمانوں جڑے پہلے آپ اپنے گھروں مسلمانوں اللہ دے دین واسطے نکل گئے کتاباں دے اندر راستے دے مسلمانوں سارے کافر والے ڈاکو پے گئے سارے کولوں اپنے سامان لینے جڑے پہلے غوث اعظم دے کول ایک ڈاکو آندا پایا تے کہنے لگا دس تیرے کول کی ہے آپ نے فرمایا میرے کول 40 دینار نے دوجا کہنے لگا تیرے کول کی ہے آپ نے پھر فرمایا میرے کو 40 دینار نے جن پہلے آپ رو پکڑ کے سردار دے کو لے کے آ گئے تے کہنے لگا اساں اینو پوچھیا تیرے کول کی ہے اے کہنے لگا میرے کول 40 دینار ہے بچے کو اتنے دینار کتھوں آ گئے مسلمانوں جڑے پہلے ڈاکوؤں دے سردار نے پوچھیا پترا دس تیرے کول 40 دینار کتھوں آئے نے فرمایا میری ماں
نے میری کمیز دے اندر سیل کے دیتے نے تے ماں نے کیا سی پترا مرنو مر جائی کتے جھوٹ نہ بولی جنہیں پہلے آپ نے اتنا فرمایا مسلمانوں او ڈاکو دے کے پریشان ہو گیا کہنے لگا میں بچیاں تینوں اتنا بتائے جے ماں کبے جھوٹ نہیں بولنا سانو تے رب کہدا ہے اسی پھر بھی جھوٹ بولی جانے مسلمانوں انہیں کیا پترا مینوں کلمہ نبی دا پڑھا دے مینوں ایک دفعہ توبہ کروا دے جنہیں پہلے آپ نے ڈاکواں دے سردار نو توبہ کروائی سارے غلام کہنے لگے تو چوری چے بھی ساڑھے تو یگے سے آج توبہ تے بھی ساڑھے تو یگے میں اسی بھی تیرے نال توبہ کرنی ہے مسلمانوں آپ جنہیں پہلے آپ نے مدرسہ تعلیم حاصل کی تھی 9 سال آپ نے 10 نظامی دا کورس کیتا جنہیں پہلے آپ نے اپنا مدرسہ بنا لیا مسلمانوں ایک مائی اپنا بچہ لے کے آپ نے مدرسے تے آ گئی تے کہنے لگی میں بابا میرے پتر نو بھی قرآن پڑھا اینو بھی دین لایا نہیں بنا مسلمانوں ایک دن مسلمانوں جنہیں پہلے آپ بچے نو پڑھا رہے او بھائی کئی دنوں دے بعد بچے نو ملنے آئی آپ دی ماں نے دیکھے بچہ دال پہ کھادا ہے بچہ اگے نالوں کمزور ہو گیا جنہیں پہلے گوسے آدم دے کولے آئی تے آ کے دیکھا گوسے آدم مرغا پہ کھاندے نے گوشت پہ کھاندے نے تے مائی کہنے لگی وے بابا بچیاں نو دادا کھوانا ہے آپ تو بیٹھ کے مرغے پہ کھانا ہے دس کتھوں دا دین ہے مسلمانوں آپ جلال دے دریا گئے آپ نے مرغے دیا ہڈیاں اکٹھیاں کی دیا تے آپ نے فرمایا کم بھی اذن اللہ اللہ دے حکم دے نال اٹھ جا مسلمانوں او مرغا زندہ ہو گیا تے فرمان لگے اماں جدو تیرا بچہ اس مقام تے آ جاوے گا اور پھر پاوے دادا کھاوے پاوے مرغے کھاوے فرمایا جو تیرا پتر اس مقام تے آوے گا پھر جو مرضی کھاوے پہلے انہوں اس مقام تے آ لین دے حضور گوسے آدم فرمان جدو میں مدرسے داخل ہویا 40 دن جدو میرے کو ختم ہو گئے نا تو فرمایا میں کدی کدی میں بھوک دا اس طرح دا فاقہ ہونا تقریباً 4 دفعہ لوگ آپ بے ہوش ہو جانا نا تو لوکاں نے آپ نے مردہ سمجھ کے مسلمانوں آپ نے غصہ کروا کے جنازہ پر حامل لگ دیں گوسے آدم کھڑے ہو جاندے سن آپ فرمانے نے بھوک اس طرح نکالی کہ جدو میں اپنے مدرسے دوستوں نہ لینا اور دریا دے کنارے جی میں لوگ اج منڈیاں چ اپنی سبزیاں صاف کر دے نا وہ جڑے گلے پتریاں گلے سبزیاں گلے فروٹ ہندے سٹ دیندے نے فرمایا لوگ وہ سوچتے سن میں او کھا کھا کے اپنے گزارے کیتے ہیں آپ نے فرمایا میں روتے لوگ کا مقام اس طرح نہیں اما لے یہ اتنی محنت کیتیاں نے یہ تسی اے جڑے اج لوگ گلاں کردے نا مولویاں کاریاں نو ذرا مدرسے جا کے پین کپڑے آپ دھونے پین واش روم آپ صاف کرنے پین نا تو پھر پتہ لگے کہ کس طرح محنت کرتے ہیں اج کوئی مولوی ساڈے علاقے یا کتے بھی کوئی نواں سوٹ یا کوئی نویں گڈی لے لبے نا تے پورے علاقے چ یہ ہوندا کہ لے بھی لگدا مولوی ایتھے آ کے رج گیا وے بابا کوئی پیسے کٹے ہو گئے نے پر یاد رکھیا جے نا ایدی تسی مولوی دا او 1 گھنٹہ تقریر نہ ویکھو او دیکھو نے جے 10 سال مدرسے دے اندر گزارے نے او جڑیوں دن رات رہ کے محنت کیتی ہے یہ اودی محنت صلہ اونوں پہ ملدا ہے بس مسلمانوں آؤ میں آخری گل کرا کو زیادہ مسلمانوں اگر میں پینڈے ہوا تو مسلمانوں میں کئی وقت درکار ہے بس میں ایک مسلمانوں آپ دی کرامت دی گل سنانی ایک دن مسلمانوں آپ بغداد شہر دے اندر جا رہے جڑے ویلے آپ دے مسلمانوں چرچے ہو گئے جیڑا بھی مسلمانوں آپ نو دیکھے تے آپ دا مرید ہو جاندا اتنے کو سونے سن آپ حسنی حسینی سید سن ایک نہ بغداد شہر دا نوجوان سی وہ کہن لگا جی میں اپنا پیر اونوں بناواں گا جیڑا وضو بھی گھروں کرے وضو دا پانی گھروں لے کے جاوے نماز مسجد جا کے پڑھے وضو بھی اوتھے جا کے کرے تے جیڑا لوٹا انہیں گھروں پکڑیا ہوے او دا منہ بھی کعبے وال ہوے تے میں اونوں اپنا پیر بناواں گا مسلمانوں ایک نے نوجوان نہ جنگل چ لکڑیاں پہ اکٹھیاں کردا تے کپڑے بنن والا جڑا جلایا ہوندا نا اونے ویکھیا کہ اونے ہاتھ چ لوٹا پکڑیا وے تے لوٹے دا منہ بھی کعبے وال ہے کہن لگا جی اے کی کہن لگا میرے وضو واسطے پانی ہے نوجوان نے پوچھا کتھوں لے کے آیا کہنے لگا میں گھروں لے کے آیا کہنے لگا کتھے لے کے چلنا کہنے لگا مسجد نماز پڑھنی اودی واسطے میں وضو کرنا اوتھے لے کے چلنا با جڑے پہلے مسلمانوں اس جلائے نے اتنا کیا او نوجوان کہنے لگا وے سن لے اج تو بعد تو میرا پیر ہے میں
تیرا مرید کہن لگا میں تے پیر کوئی نہیں میں تے کپڑے بھوننا با او نوجوان کہن لگا اس تو بعد میں بھی تیرے نال کپڑے بھونیا کراں گا مسلمانوں میرے کہن دا مقصد ہے اس نوجوان دا ذرا عقیدہ ویکھیا دے اونے کہا اس تو بعد تو میرا پیر ہے میں تیرا مرید مسلمانوں ایک نے نوجوان لکڑیاں اکٹھیاں پیا کردا ہے کولو غوث آدم گزرے اس نوجوان نے منہ پھیر لیا غوث آدم آواز مار کے کہن لگے وے نوجوانا جنا ایک واری مینوں ویکھ لیندا ہے او تے میرا ہو جاتا ہے تو میرے والوں منہ پھیر لیا ہے تے کہن لگا وے سونیا کوئی شک نہیں تسی سونے نہیں جے تہانوں دو گھڑیاں ہور ویکھ لیندا مینوں اپنا پیر چھڈنا پینا سی آ فرمان لگے کیڑا جڑا میرے ہوندیاں تیرا پیر جنے ویلے نوجوان دسیا آپ نے اکھیاں بند کر کے دیکھیا تے آ فرمان لگے او تے کوئی پیر کوئی نہیں او تے کپڑے بننے والا جلایا ہے نوجوان کہنے لگا پیر ہے کہ نہیں پر او میرا پیر ہے میں او دا مرید تے غوث آدم فرمان لگے او تے خالی ہے پر تیرا عقیدہ بڑا پکا ہے تینوں میں کیوں خالی رہن دے با مسلمانوں آپ نے ایک نظر کر کے نوجوان بلائے دے مقام چرہا دیتے تے نوجوان نے ہاتھ جوڑ لے تے کہن لگا میں نے جپادا جتھے منو ولی بنایا دے میرے پیرانو بھی بنا دیا مینوں ولی بنایا تے میرے پیران بھی بنا دے ذرا نظر کر کے سونے تیرا جانا کچھ نہیں تے میرا کام بن جانا ہے پتہ لگا اے او ولی سن جدھر نظر کر سن مسلمانوں ادھر ہی سارے ولی بن جان سن مسلمانوں ایک دن آپ اپنے گھر نہ نماز پہ پڑھن تے آخ دے گھر نہ مسلمانوں چور آ گیا ان لوگ کہتے ہون گے آپ کے فقیر سن تے چور انہاں دے گھر کی لین آیا پر یاد رکھے جب غوث آدم میرا امامہ شریف پہن دے سن 70,000 درہم نہ صرف امامہ شریف ہوندا سی جڑا آپ لباس پہن دے وقت بادشاہ نو لباس نصیب نہیں سی ہوندا آپ تے گھر چور آیا تے مسلمانوں چار پے نیچے چھپ گیا تے آپ نفل پہ پڑھتے نے ان چور دے دل چ خیال ہے کدو اے سون تے میں چوری کراں پر انہوں نے سے پتہ نہیں 40 سال دی راتاں ہی مصلی چ گزر گئیاں تے اتے 40 سال نہیں ستا تے اج کیویں سومے گا بس مسلمان آپ نفل پہ پڑھنا انہیں آپ تا امامہ پکڑیا تے دورن لگا تے دروازے باہر جان لگا تے مسلمانوں اندھا ہو گیا اکھیاں دا نور چلا گیا واپس آیا تے پھر اکھیاں دا نور واپس آ گیا پھر کار پہ تھلے آ کے چھپ گیا ادھر تھوڑی دیر گزرے حضرت خضر علیہ السلام آ گئے تے آ کے کہنے لگے جی کدھر آئے ہو خضر علیہ السلام کہنے لگے جی فلاں علاقے دا کتب مر گیا تے سانو کتب دے آ جائے ایک کتب پتہ کی ہوندا ہے وہ آٹے والی چکی ہوندی نا اودے اوپر ایک سوٹی ہوندی جنوں پکڑ کے چکی نو چلائیدا ہے اونوں کتب کہندے نے اگر وہ ہوے نا تے چکی چلدی نہیں اسی طرح دنیا دے معاملات جب تک کتب نہ ہوے اس علاقے دا نظام نہیں چلدا ہر علاقے چ کتب ہوندا وے جویں اج ساڈے ایم این اے ایم پی اے کوئی جنرل گورنر وغیرہ ہوندے نے اسی طرح اللہ دا نظام ہے ولیاں دا نظام پہ چلدا جے تحت اسی اج زندہ تے اسی سانس پہ لینے ہم آپ نے فرمایا کہ فلاں علاقے دا کتب مر گیا تے سانو کتب دے آ جائے مسلمانوں آپ نے فرمایا صبح آ کے کتب لے جائیں حضرت خضر کہنے لگے جے صبح تک علاقہ تباہ ہو گیا فرمایا میں ذمہ داری نہیں لبا گا آپ مسلمانوں جلال چے آ گئے تے آپ نے فرمایا پھر انج کر او جڑا منجی تے تھلے چھپے آئے فرمایا اونوں لے جاسی کتب بنا دیتا ہے جنے میں خضر علیہ السلام نے چور نو پکڑیا تے چور کہنے لگا جی میں تے چور آ فرمان لگے آیا چور ہے چلے آ کچھ ہو رہے آپ نو مسلمانوں لے گئے تے چور نالے کہنے لگا وے لوگوں ادا مرید ہو جاو جیرا چولا نو خالی نہیں جان دے دا او مریداں نو کیویں خالی جان دے وے جان دینا مریداں نو کیویں خالی جان دے کہ اج اسی بھی غوث آدم کو مدد نہیں مانگ دے اگر میں سپینڈے پاؤ تو مسلمانوں کئی وقت درکار ہے بس آخر چ میں یہی دعا کراں گا جو کچھ میں پڑھیا تساں سنیا اللہ تعالی او چمن کو توفیق عطا فرمائے اپنے گھراں دے اندر یار شریف دا ختم دلاؤ جس طرح حضور دی میلاد دا تساں میلاداں کیتیاں اسی طرح انہاں دے بھی ختم دلاؤ پڑھ کے انہاں دے اصالے ثواب کرو کیونکہ او لوگ نے جنہاں نے دنیا تے بھی کام آنا ہے جنہاں نے آخرت تے بھی کام آنا جنہاں دے بارے اللہ نے فرمایا وحسن اولئک رفیقا فرمایا اے میرے بڑے چنگے یار نے تو جنوں رب کہے چنگا یار پھر کتنا کچھ چنگا ہوے گا بس جو کچھ میں پڑھیا تو سنیا اللہ تعالی وہ دے عمل کر توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین